إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين صدق الله العظيم. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. تو صاحباب نے میرے تو قبل شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ، اللہ تعالیٰ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے، انہوں دا بڑا ہی میٹھا خطاب سنے ہیں. اور ساڑی جماعت دے عظیم عالم دین فضیلت الشیخ حضرت مولانا محمد ابراہیم محمدی صاحب نے شرم و حیا اور پردے دے بارے بڑی اچھی اور بڑی جچی تلی گفتگو کی تھی. حضرت صدیقی صاحب نے بڑا پیارا کلام سنایا. میری دعا ہے کہ اس مسجد دے خطیب حضرت
मौलाना उस्मान मुहम्मदी साहब और मेरे इंतहाई प्यारे भाई मोहसन भट्ट साहब और उन्हों की पूरी बाडी हज़रत कारी मुहम्मद यासीन सल्फी साहब और दीगर रुफाका जिन्हों ने इस महफल का इनेकाद किया, इंतजामो एहतमाम किया और उलामा का बड़ा बाकमाल बेमिसाल खाना पकाया। मेरा ख्याल कि थोड़ा भी पका है कि नहीं? पके है। खा लिया जी? ताई फिर तुम नहीं बोलते पे। तो बहरहाल अल्लाह ताला थोड़ा बैठना, इंतजामिया का इंतजामो एहतमाम करना अल्लाह अपनी बारगाह कबूल करके क़यामत नूं ज़रिया निजात बना। तवज्जो ना मेरी गल नूं सुनना है। ओए तुसी गल सुन लो, तुही मेरी नज़र थोड़े ते वे, थानू मैं इत्थे बहा देना, आप मैं उत्थे बह जाना जे तुहां शरारतां कीतियां। तवज्जो पुत्र मेरे हल रखनी है। पर जिथे भी जाने ना, जो चीन बोर्ड साढ़े अगे भाषण देने, आप पीछे बह जाते। फलम्मा जाअहुम बिल बय्यिनात, जदों अंबिया अलैहिमुस्सलातु वस्सलाम मोजज़ात लैके आए ते उन्हां दियां कौमां ने जदों नबियां दे मोजज़ात नूं वेखिया ते वेखण तो बाद मनण दी बजाए उन्होंने अगों कहा कालू हाजा सिहरुम मुबीन, ये ते जादूगर ने। 1,24,000 कमो पेश अंबिया दुनिया च जलवागर होए। हर नबी नूं अल्लाह ने फजीलत, अजमत और शान और मुकाम अता कीता है। तिलकर रुसुल फज़्ज़लना बाज़हुम अला बाज़ मिनहुम मन कल्लमल्लाहु व रफ़ा बाज़हुम दरजात। अल्लाह ने असी बाज़ नूं बाज़ ते फजीलत और अजमत दी, लेकिन सारे नबियां ते रसूलों के उत्ते सब तो ज्यादा अजमत फौकीयत दे नाल अगर नवाजे है तो आमीना दे लाल मुहम्मद नूं नवाजे है सल्लल्लाहु अलैहि वसल्लम। जिन्ना खसूसियात दे नाल, जिन्ना औसाफ दे नाल अल्लाह ने अपने नबी नूं नवाजे है, वो 1,24,000 कमो पेश अंबिया दे विचों किसे नूं नहीं नवाजिया। सही बुखारी की रिवायत है, आका फरमांदे ने 7 चीज़ां ऐसियां ने जेड़ियां अल्लाह ने मैनू कल्ले नूं दित्तियां ने, किसी नबी ते रसूल नूं नहीं दित्तियां। पहली गल, ऊती तू जवामी अल कलिम, जामे कलमे अल्लाह ने मैनू दिते ने, जो फलसफियों से हल न हुआ, नुक्तावरों से खुल न सका, वो एक राज कमली वाले ने बता दिया चंद इशारों में। दूसरी चीज, व नुसिरतु बिर्रोब, 1 महीने की मुसाफत ते दुश्मन ते हैबत और रोब और तारी हो जाता है। यह भी चीज अल्लाह ने किसी नबी ते रसूल नूं नहीं दी, सिर्फ मैनू दी है। तीसरी चीज, व जुइलत लियल अर्ज़ु मस्जिदन व तहूरा, यहूदी नमाज पढ़ता अपने कलीसा के अंदर, मजूसी नमाज पढ़ता अग के सामने, हिंदू नमाज पढ़ता मंदिर के अंदर, ईसाई नमाज पढ़ता गिरजे के अंदर। तो जदों मेरी वारी आई, अल्लाह ने पूरी जमीन नूं मेरे वास्ते मस्जिद बना दिता है। मसलन चौरस्ते च नमाज नहीं पढ़नी, जिथों राह गुजरे लोगों का, राह च नमाज नहीं नीतनी, रूड़ी ते नमाज नहीं पढ़नी, हमाम च नमाज नहीं पढ़नी, कब्रस्तान च नमाज नहीं पढ़नी, जिथे डंगर वगैरह बजे होंगे ने हवेली के अंदर, डंगरां दा वाड़ा जिन्हों कहा जाता, उत्थे नमाज नहीं पढ़नी। बाकी पूरी जमीन मस्जिद है, जिथे दिल करदा नमाज पढ़ो, इंशाअल्लाह अल्लाह आंदे ने कबूल मैं कर लांगा। अल्लाह अगर मेरा उम्मती जंगल च कल्ला है, मुसाफर है, तो कल्ला कि नमाज पढ़ना, फरमाया नूं कहो अजान पढ़ के, तकबीर पढ़ के इमाम बन के खड़ा हो जाए, मैं आसमान दे फरिश्ते दे मुक्तदी बना दिया। फरमाया व उहिल्लत लियल गनाइम, माले गनीमत भी मेरे वास्ते अल्लाह ने हलाल किया, किसी नबी वास्ते नहीं। पहले नबियां दा माले गनीमत अग खांदी सी, तो जो बदर फतह होया माले गनीमत आया मस्जिद नबवी के अंदर,
تو پھر نبی علیہ السلام فرماندے نے اللہ ہن میرے واسطے کی حکم ہے؟ فرمایا جبریل جاؤ میرے محبوب نو کہہ دیو اسی تھوڑے واسطے سارے قانون ہی چینج کر چھڑے. کس طرح؟ فرمایا فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ. اسی تھوڑے واسطے قانون ہی چینج کر چھڑیا، قیامت تک تھوڑے واسطے مال غنیمت حلال کر چھڑیا، تسی بھی کھاؤ تے امت نو کہو قیامت تک کھاندی رہے، تیری امت واسطے بھی حلال کر چھڑیا. پنجویں چیز کہڑی ہے؟ وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا. میرے محبوب جی جن پہلے رسول آئے انا ارسلنا نوحا الی قومہ، پہلے جن رسول آئے کوئی ایک قوم دا نبی بن کے آیا ہے، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے، کوئی 10 دا نبی بن کے آیا ہے، کوئی ضلع تحصیل دا نبی بن کے آیا ہے، کوئی شرق غرب دا نبی بن کے آیا ہے، کوئی شمال جنوب دا نبی بن کے آیا ہے. جدو میرے تیرے محبوب دیاں واریاں آئیاں سونیا تسی ایک قبیلے خاندان دے نبی نہیں، شرق تے غرب شمال جنوب دے نبی نہیں، تسی تحصیل تے ضلع ڈویژن دے نبی نہیں، سونیا تسی ایک بستی تے شہر دے نبی نہیں. جتھوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی. کوئی نبی ضلع یا تحصیل دائے، کوئی پورے صوبے دی تکمیل دائے، کوئی نبی قصبے گراندہ نبی ہے، ساڈا نبی سارے جہاں دا نبی ہے. آپ پوری کائنات دے رسول. چھٹی چیز وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ، اللہ فرماندے نے اے میرے محبوب اسی تھانوں ختم نبوت دا آخری اسٹیشن بنایا، تھوڑے تو اگے ہوں نبوت دی گڈی نہیں چل سکتی. وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ، آقا فرماندے نے یہ جڑی 6ویں چیز ہے بھی اللہ نے مینوں دیتی ہے. قرآن کی کہہ رہا ہے ما کان محمد، کہہ دو صلی اللہ، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم. اے میرے محبوب اسی تھانوں خاتم النبیین بنا کے بھیجے ہے. حدیث سنیے توجہ، آقا فرماندے نے سلاسون کذابون دجالون کلہم یزعم انہ نبی انا خاتم النبیین لا نبی بعدی. قیامت تک 30 جھوٹے نبی آؤں گے، کذاب بے ایمان نبی ہون گے، آکھن گے اسی نبیاں، لیکن لوگوں سن لو انا خاتم النبیین، میں خاتم النبیین. فرمایا اللہ دے رسول خاتم النبیین دا معنی کی ہے؟ فرمایا لا نبی بعدی، میرے تو بعد قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا. مولا ثناء اللہ عمر سری اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمایا. مرزیہ نے کیا کہ خاتم دا معنی ہے انگوٹھی، یا خاتم دا معنی ہے مور. تے مولا ثناء اللہ عمر سری فرمان لگے تسی خاتم دا معنی مور بھی کرو تے مور جدو لیٹر لکھی دا ہے تے مور اینڈ تے لگ دی ہے تے اس تو تھلے کوئی تحریر نہیں لکھی جاندی. اگر یہ معنی خاتم دا مور ہے تے میرے نبی نے آ کے سارے نبیاں تو آخر تے مور لا دیتی ہے کہ ہن اس تو بعد قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا. نواں نبی جیڑا آئے گا وہ کسیٹی دا پتر ہوئے گا، نبی نہیں ہوئے گا. وہ کانا دجال الو دا پٹھا ہو سکتا ہے
नबी हो सकता? बोलिया जी ना, नबी नहीं हो सकता। आका फरमाते ने वखूती नबी नबी यून, मैनू खत्मे नबूवत दा यह चीज भी अल्लाह ने किसी नबी ते रसूल नू नहीं दी। अगे 7वीं चीज आखिरी आका फरमाते ने ऊती तू शफा, क़यामत दा दिन होएगा अपनी उम्मत की सिफारिश भी मैं ही करांगा। आदम जवाब दे देंगे, नूह जवाब दे देंगे, ईसा जवाब दे देंगे, मूसा जवाब दे देंगे, सारे नबी जवाब दे देंगे। आका फरमाते ने पूरी दुनिया इकट्ठी होके फिर मेरे कोल आएगी ते मैं अल्लाह दे अरश दे पाए दे नाल सजदे च डिग पवांगा। अल्लाहु अकबर। किन्ने दिन सजदे रहना? 7 दिन ते 8 रातां सजदे च पिया रहना। गुजरा वाले दे वासियों, रब मनदा चिमटिया ना नहीं मनदा, सरंगियां ना नहीं मनदा, ढोला ते रब नहीं मनदा, भंगा पी के रब नहीं मनदा, कुत्ते नचा के रब नहीं मनदा, कबरां ते मुजावर बन के बहना रब नहीं मनदा, भंगा ते चरसा पी के रब नहीं मनदा। रब मनदा ते सजदे च डिग डिग के मनदा। मेरे पैगंबर ने सजदे च डिगना है ते अल्लाह कहणगे इरफा रासक, ऐ मेरे नबी अपना सर उठाओ, सल तोता अज मंगी तू जा ते इंशाअल्लाह ता मैं करी जावांगा। नबी दी शफात की वजह तो किन्ने लोग जन्नत च जाएंगे पता जी? 4 अरब 90 करोड़ बंदा जन्नत च जाएगा बगैर हिसाब तो। अल्लाह उन्होंने दी साफ च सानू भी शामिल कर ला। अल्लाह जिन्हें अज तेरे बंदे बंदियां आए ने इन्होंने शामिल कर। उथे कम किन्ने होना? भाबियां दे पीर ने। बोलते नहीं भाभी, सिफारिश भी साडे पीर ने करनी है ते दरवाजा भी। अल्लाह ने फरिश्तियां नूं कह छड़िया जब तक मेरे नबी दे फिंगर प्रिंट ना लगन तुहां दरवाजा नहीं खोलना। वो बोलते नहीं। और तुहां भी मोबाइल लाए ने ना फिंगर से, उत्ते अंगूठा रख दो तो खुल जाता, ताले मार के रख दो कि नहीं? आ जिहड़ा बंदा ताले ला के रखदा ना मोबाइल नूं, उन्होंने खतरा होंदा कि मेरी बुढ़ी ना वेख ले, बच्चे ना वेख ले, ये अंदर को काला काला है। बोलते नहीं। हाँ, अक्सर बंदियां ने ताले फिंगर ते लाया। एक आइज फिंगर भी है, अखां दे नाल भी मोबाइल खोलता है। नबी अलैहिस्सलाम आउणगे जन्नत के दरवाजे के सामने, दरवाजा खड़काणगे, मेरे पैगंबर दी अखां सामने आउणगियां, अंदरों आवाज आएगी मन दक्कल बाप, दरवाजा खड़काण वाले कौन है? ते आका फरमाते ने मैं मुहम्मद, मैं मुहम्मद। ते आमीना दा जाया ओए जल्दी जन्नत दरवाजा खोलो, मैं मुहम्मदी नाल ले आया। इंशाअल्लाह जाना है ना? उथे किसे पीर काम नहीं आना। एक बंदा मैनू कह लगा क्यों नहीं अही साडे पीर काम आना? हाँ, पीरां दा लड़ वड़ फड़ के जन्नत च वड़ जाना, तुहां वेंदे ही रहना। सानू कह लगा तुहां वेंदे ही रहना, तुही ते बेपीरे हो, तुहाडा पीर ही कोई नहीं, तुहां वेंदे रहना। मैं किहदा लड़ फड़ना ही पीर दा? मैं क्या उत्थे लड़ होएगा जे फड़ेगा, उत्थे ते सारे नंगे ही होना। हुफातन उरातन गुरलन, आका फरमाते ने पैरों तो नंगे ते जिस्मां तो भी नंगे। ते ऐ कुर्ता पाया ते ऐ लाड़े ना पिछों, ते आका फरमाते ने लक्कों गलों नंगे, हत्थां पैरों ते खाली। तू लड़ किथों फड़ना? तू सानू भी दसना। सब तो पहले लिबास हज़रत इब्राहीम अलैहिस्सलाम नूं पहनाया जाना है, ते दूजे नंबर ते लिबास जन्नत दा हुल्ला आमिना दे लाल नूं पहनाया जाना। लड़ भी मेरे पीर दा ते चंडा भी साडे पीर दा ते हौज भी साडे पीर दा। ते लड़ फड़ लै बई। मुहम्मद नूं छड्डिया गुजारा नहीं होना, कोई पीर तेरा सहारा नहीं होना। ओए तूड़ी नू छड़ दे, लसूड़ी नू छड़ दे, जमाने दी सारी पसूड़ी नू छड़ दे, पर हादी नू छड़िया
گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، یونس تے یوسف لکن سارے اولے، ہر ایک نبی ہو بول بولے، بنا محمد دے چھٹکارا نہیں ہونا۔ اوے محشر دے دن جدو دھوپ نے ستاؤنا، کوئی پیر تیرا نظری نہیں آنا، دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ اس واسطے پیر ایک ہی ہے جدا جھنڈا ہونا ہے، باقی سارے لوگوں نے اس جھنڈے تھلے بولو تو صحیح جمع ہونا ہے۔ حوض ایک ہی ہے جدا پانی شہد نالو میٹھا، دودھ نالو چٹا، برف نالو ٹھنڈا، جڑا بندہ ایک گھٹ پی لوے گا انہوں جنت داخل ہون تک پیاس لگے گی نہیں۔ ایک حدیث چاہتا ہے انہوں 50,000 سال پیاس نہیں لگے گی جڑا حوض دا ایک حوض کوثر دا گھٹ پیے۔ ایک حدیث چاہتا ہے جنت دے وچ داخل ہون تک پیاس نہیں لگے گی۔ میں کہا سانو حوض ملنا ہی انہاں چھپڑیاں نو کی کریے، وہ بول دے نہیں۔ ایڈے الو دے چرخے نے ادھر دربار سخی شباد کلندر دا اتھے جاؤ تو اتھے طواف بھی کر دینے تے گندا پانی ہے چھپڑیاں دا، تو جو بوتلاں بھرن ڈے نے، انہیں پوچھا میڈیا والے نے کی ہے، یہ زمزم دا پانی ہے۔ رب نے کیا کنجرو مشرکو تھانوں میں یہ گٹرا دا پانی نہ پیا پیا کے ماریا تو مینوں بھی رب کنے کہنا۔ روئے زمین تے اگر طواف ہے صرف بیت اللہ دا، بیت اللہ تو علاوہ کسی دا طواف ہو سکتا وہ بوسا ہے صرف حجر اسود دا، اس تو علاوہ کسی دا بوسا عمارت دا لینا جائز نہیں۔ تے اے سمجھ کے اسی نہیں لیندے کہ حجر اسود مشکل کشا دے حاجت روا ہے۔ حضرت عمر نے کہا سی اے حجر اسود تو نفع نقصان دا مالک نہیں، میں تینوں تا چمنا تینوں آمینہ دا لال چمدا ہے۔ اہل حدیث دا عقیدہ نوٹ کیجئے، اللہ نے جیڑیاں شانہ عظمتاں سات میں تسا احباب دے سامنے بیان اگے آئیے۔ ہن جیڑے معجزات اللہ نے اپنے نبی نو دیتے نے وہ کسی نبی نو ہی نہیں دیتے۔ توجہ ہے سارے؟ حضرت موسیٰ علیہ السلام سوٹا سٹ دے ہن سپ بن جاندا سی، دریا چ ماریا 12 سڑکاں بن گئی، پتھر تے ماریا پتھر ٹوٹتا گیا، 7ویں پتھر دے پیٹ چ کیڑا ہے جہدے منہ چ تازہ سبز پتہ ہے، کیڑے دے منہ چ تازہ سبز پتہ تے نبی موسیٰ نو کیا گیا موسیٰ یہ منہ نہ کن لائے آندا کی ہے پیا، کیڑا کہہ رہا ہے سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي۔ یہ کون ہی رزق دینا والا؟ بولو دے صحیح۔ 7ویں پتھر دے پیڑ چ کیڑے نو روزانہ تازہ رزق دے رہا ہے تے تینوں مینوں نہیں دے سکتا؟ تیری سیل گھٹ ہو جائے تو دما تویتاں والے کو نسیا جانا ہے، آ تویت دے بھائی وہ بھی ریٹ ہے، کوئی 5,000 والا لینا کہ 10,000 والا لینا، ریٹ ہے تویتاں کا کی ہوا؟ وہ آدھا چنگا دے، انہیں کہا چنگے 2 لے لے، ایک پکھے نہ بنی جوں جوں پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا، اے کہ پار تھلے رکھ چھڑی جوں جوں پار پے گا تیرا بیڑا گرک ہو جائے۔ ہاں کئی بندیاں نے نا گڈی نویں لئی اگے لتر بن چھڑیا ہے، صحیح گل جی ہسن والی گل نہیں، لتر بنے، ان پوچھا کیوں بنے؟ اے جی نظر نہیں لگتی نا اس واسطے لتر بنے، تو میں کہا تو وچ بنا تو لتراں دا ہار پا کے گڈی بہ نا تینوں بھی نہ لگے۔ عجیب عجیب قسم دے کوئی دھاگے بنی پھردا ہے، کوئی کڑے بنی پھردا ہے، کوئی چھلے پائی پھردا ہے، کوئی آندا یہ چھلا انگل چ پا لو بواسیر بند، چھلا انگل چ پا لو پیسے ہی نہیں مکن گے۔ میں کہا تو اینے پھڑے نے تیری کوئی چیز بند نہیں ہوئی۔ مسلک اہل حدیث کی ہے
او بھائی شفا دین والی، رزق دین والی، اولاد دین والی، کائنات کا نظام چلان والی، نہ کوئی قبر، نہ کوئی شجر، نہ کوئی دھاگا، نہ کوئی مندری، نہ کوئی چھلا، بلکہ فلیتوکل علی اللہ۔ ساڈا تے سیدھا جہا مسئلہ، آمینہ دے لال نو اللہ نے معجزات عطا کیتے، ادو مشرکین مکہ نے معجزات ویکھے نا، ابو جہل آیا میری مٹھ چکی ہے، آپ نے فرمایا میں دساں کہ مٹھ والی چیز آپ ہی بول کے دس دے۔ ابو جہل دی مٹھ دے اندر کئی طرح نے کلمہ آمینہ دے لال دا پڑھے، جو کلمہ پڑھیا تو کہنے لگے جادو کیتا ہے نے جادو، پھر کہنے لگے آج چند دے 2 ٹکڑے کرنا، آقا فرماندے نے ہو جان دے پھر کلمہ پڑھ لو گے؟ سارے کفارہ نے مکہ کہنے لگے ہاں پڑھاں گے۔ میرے پیغمبر نے انگلی اٹھائی، اللہ نے چند دے 2 ٹکڑے کر دیتے۔ ایک گل یاد رکھ لو گجرانوالے دے باسیو، معجزے چ ہاتھ نبی دا ہوندا ہے، قدرت عرش والے خدا دی ہوندی ہے، نبی دا کمال کوئی نہیں۔ انہاں معجزات ویکھے کیا جادو ہے، اج دے لوکاں نے معجزات ویکھے، بیان کرن تو بعد کہن لگے نبی مختار کل، سارے اختیار ہی نبی نو دے چھڑے۔ رب نے کیا میرے محبوب جی اپنی زبان نبوت چو اعلان کر دیو، سورۃ الانعام ایت نمبر 50 ہے، گھر جا کے ترجمے والا قرآن لے کے ترجمہ ویکھی، اگر ترجمہ غلط ہوئے تو پوری زندگی مسلک اہل حدیث دے اسٹیج تے نہیں آواں گا، اگر ترجمہ ٹھیک ہے تو پھر اللہ عقیدہ ٹھیک کرن دی بھی توفیق دے۔ میرے پیغمبر نے کی فرمایا کلا اقول لکم اندی خزائن اللہ ولا عالم الغیب ولا اقول لکم انی ملک ان اتبع الا ما یوحی الی قل هل یستوی الاعمی والبصیر قل هل یستوی الاعمی والبصیر ان اتبع الا ما یوحی الی قل هل یستوی الاعمی والبصیر افلا تتفکرون۔ اے میرے پیارے محبوب انہوں کہہ دیو میں آندہ ہی نہیں، میرے کو اللہ دے خزانے نے، سمجھ آ رہی جے؟ قل لا اقول لکم اندی خزائن اللہ، سونیا کہہ دیو میں آندہ ہی نہیں، میرے کو اللہ دے خزانے نے، مختار کل دی نفی، ولا عالم الغیب، میں اے بھی نہیں آندہ میں علم غیب جاننا وا، منو علم غیب بھی نہیں جے میرے کول، اگے ولا اقول لکم انی ملکن، میں اے بھی نہیں آندہ میں نوریاں میں فرشتہ وا، ان اتبع الا ما یوحی الی، اور لوگوں جڑی میرے تے آسمان تو وہی کیتی جاندی ہے، میں تے او دی پیروی کرنا وا، کل حل یستوی الاعمی والبصیر، سونیا کہہ دیو انا تے سجاکھا برابر نہیں، افلا تتفکرون، کیا تسی قرآن پڑھ دے ہو تے غور و فکر کیوں نہیں کر دے؟ آئیے قرآن دا ایک اور مقام سن لو، مزید مسئلہ واضح ہو جائے، سورۃ الاعراف ایت نمبر 188 ہے، اللہ فرماندے نے اے میرے محبوب اعلان کر دیو قل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ، میں آندہ ہی نہیں میں اپنے جان دے نفع نقصان دا مالک، ہائے ہائے، میں اپنی جان دے نفع نقصان دا مالک نہیں، مراد کی
اور مینو دنیا دا اختیار دینے والوں، مختار کل کہنے والوں، مینو تے اپنے آپ دا بھی اختیار نہیں، الا ما شاء اللہ، مگر جو بولیا جنا کہ پرچا نہ ہو جائے، مگر جو اللہ چاہے، مگر جو اللہ چاہے، وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ وَمَا مَسَّنِيَ السُّوءُ، اگر میں علم غیب جانتا ہوندا میں بلائیاں ہی بلائیاں کٹھیاں کر لیندا، منو زندگی چ دکھ آوندا ہی کوئی نہ۔ آقا فرماندے نے اگر منو علم غیب 70 کاری آپ نے بھیجے، آپ نے پتا ہی پہ انہاں کھڑ کے مار دینا، پتا سی تو پھر جان کے بھیجے نا، وہ بول دے نہیں۔ اما جی عائشہ تے الزام آیا تو صحابہ کو آقا تیرا کی عائشہ دے بارے خیال ہے، حفصہ تیرا کی خیال ہے، رقیہ تیرا کی خیال ہے، زینب تیرا کی خیال ہے، عمر تیرا کی خیال ہے؟ میرے آقا نو علم نہیں۔ عمر آنے نے سونے تھوڑا نکاح کنے عائشہ نے کیتا ہے، فرمایا وہ اللہ نے کیتا ہے، سونے کدی نہیں ہوندا تو ہی پاک ہو وہ بیوی نے پاک ہوئے۔ تو دوجے نمبر تے سونے جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی ہو، تیرے بستر تے گندی عورت کیویں آوندا ہے؟ سبحانک ھذا بہتان عظیم۔ آؤ صحیح بخاری حوالہ غلط ہوئے پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آوا، اہل حدیث دا عقیدہ نوٹ کرو۔ نبی علیہ السلام نماز پڑھا رہے نے، جوتی دے تلوے نو تھلے پاسے گندگی لگی ہے، سجدے دی حالت جبریل نے آ کے دسیا سونے جوتا اتار دو گندگی لگی، میرے نبی نے جوتی اتاری، صحابہ نے اتار دیتی۔ اور میرا یہ عقیدہ ہے پیغمبر نو تے جوتی دے تلوے دے نال لگی چیز دا بھی پتہ نہیں لگتا جب تک عرش والا خدا نہیں دستا۔ علم غیب اللہ دا خاص ہے، للہ غیب السماوات والارض، زمین آسمانہ دا غیب کدے کول ہے؟ اللہ دے کول۔ تھے آقا کی فرماندے نے وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ، جاؤ کسے مشرک دے متھے پہ قرآن دی اس آیت نو لکھ کے لا دے، طرف طرف کے مر جائے گا، اس آیت کا انکار نہیں کر سکے گا۔ اللہ پاک نے پہلا معجزہ اپنے نبی نو کیڑا دیتا ہے؟ اے قرآن، یہ معجزہ ہے۔ اے قرآن جڑا ہے نا معجزہ، جڑا تو ہی پڑھ دے ہی نہیں، جڑا فیس بک دے ٹائے چڑھ گیا ہے، گھراں قرآن پیا اتنے بڑا بڑا کٹا پیا قرآن دی تلاوت کر دے ہی نہیں، پوری پوری رات نوجوانہ دی فیس بک تے لنگ جاندی ہے، قرآن دی تلاوت نہیں کر دے۔ آقا فرماندے نے جس بندے نے اپنے رب نہ ڈائریکٹ گلاں کرنیاں نے وہ اللہ دا قرآن پڑھیا کرے، جدوں تو قرآن پڑھنا ہے اپنے رب نہ ڈائریکٹ گلاں کرنا۔ میرے پیغمبر فرماندے نے جیڑا روزانہ بلا ناگا قرآن پڑھدا ہے، ایک بندہ وہ ہے جیڑا نفلاں دے اندر منگدا ہے، ایک بندہ وہ ہے جڑا دعا کردا ہے تے رب کولوں منگدا ہے، ایک بندہ وہ ہے جڑا قرآن پڑھی جا رہا ہے پر دعا نہیں کردا، منگدا نہیں، منگن والے نو منگدا ہے تے رب نے دینا ہے، نفلاں چ منگن والا منگدا ہے تے اللہ نے دینا ہے، قرآن پڑھن والا قرآن پڑھدا ہے پر منگدا نہیں، قرآن پڑھن والے نو اللہ بغیر منگن تو ہی عطا کری جا رہے ہیں۔
میرے پیغمبر کو ایک صحابی آن کے آندا ہے محبوب جی میرا چھوٹا بھائی ہے وہ گھر چ قرآن ہی پڑھی جا رہا ہے میرے نہ کام نہیں کرتا اللہ دے رسول انہوں سمجھاؤ فجر تو بعد قرآن پڑھے سارا دن میرے نہ کام کریا کرے وہ صرف قرآن ہی پڑھی جاندہ ہے تے کام نہیں کرتا میرے آقا فرماندے نے اور میرے صحابی تیرا چھوٹا بھائی گھر چ قرآن پڑھدا ہے وہ دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق دے رہا ہے اسی تو ہن گھراں وچ خیر نہ قرآن پڑھدے ہی نہیں ساڈیاں بیبییاں بھੈਣਾں بھی کوئی اللہ ہی ماشاءاللہ ہے بلا ناگا روزانہ قرآن پڑھیا کرو پاویں ایک رکوع ہی پڑھو یہ دی برکت بڑی جے خدا دی قسم کھا کے کہنا یہ دی برکت بڑی جے اسی قرآن نو چھڑ دیتا ہے پڑھتے ہی نہیں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے محبوب جی مینوں کسے بات دی نصیحت کر دے ہو آقا فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھیا کر قرآن پڑھایا کر قرآن سکھیا کر قرآن سکھایا کر اللہ دے رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا مینوں کی ملے گا فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے گا بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا یہ نہ کاریاں نو ایویں سمجھ دیو کہ قرآن پڑھن پڑھان والے ایویں ہی نے تھانوں پتہ ہی نہیں قرآن دی عظمت کی ہے مرن تو بعد انبیاء دے وجود ایسے نے جنہاں نو قبر دی مٹی نے نہیں کھانا شہداء دے وجود نو نہیں کھانا اگے آئیے صحابہ ولیاں دے وجود نو نہیں کھانا انہاں چ ایک وجود وہ بھی ہے جہدے سینے چ اللہ دا قرآن ہے نا قرآن دا قاری تے حافظ جدو دنیا تو مرد ہے وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ زمین وال اللہ وہی کر دینے تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہے دا گوشت نہ کھائیں زمین آندھی اللہ میں کیویں کھا سکنی ہے تے سینے ہی تے تیرا قرآن ہے جدے سینے چ قرآن ہوئے نا انہوں قبر دی مٹی نہیں کھاندی اے قرآن معجزہ ہے ایدہ ایک لفظ پڑھے گا 10 نیکیاں تیرے نامہ اعمال چ لکھیاں جان گی سبحان اللہ سبحان اللہ ساڑھے نا پسرور دے قریب ایک پنڈ ہے قصبہ ہے وہ دے قبرستان چ نا قبر پہ پٹن تو نال دی قبر ویسے ہی ڈگ پئی ہو جاندہ نا نال دی قبر کوئی ڈگ پئی دی قبر پٹ دیا نال دی قبر ڈگی نا تو جو اتنی خوشبو آئی پورے قبرستان چ پھیل گئی انہوں نے ویکھیا تے کفن بالکل سفید مٹی بھی نہیں لگی تے کفن دے وچوں انہوں کھولیا تے چٹی داڑھی تے کوئی بابا جی ستے تے بابے دی داڑھی بھی انج چمکے پئی جویں ہنے ہی نہا کے لمحہ پیا پتہ کیتا بھی کدا بابا ہے پتہ کرو پنڈ چوں پتہ کردے لگ گیا بابے دی جیڑی سی نا بیوی اما جی وہ زندہ سن انہاں پوچھا ماں جی یہ قبر تھوڑے خاون دی ہے بچے آئے کہنے لگے ساڈے ابو دی ہے بڑی خوشبو آئی تے کی کرتا سی کیڑا عمل سی تے ماں کہنے لگی ہور تے مینوں پتہ کو نہیں قرآن پڑھیا کو نہیں سی حید پڑھ سی تے قرآن کھول کے نا تے لینا دے اتنے ایویں انگل ماردا ای اللہ اے وی حق ہے اے وی سچ ہے اے وی پاک ہے اے وی لا شک ہے بس انگل ہی ماردا رہندا سی تے دو پاریاں تے انگل مارنی تین پاریاں تے کئی یہی جانا اللہ بھی حق ہے سچ ہے پاک ہے اللہ یہ تیری کتاب بالکل حق ہے سچ ہے پاک ہے ہن جڑا انگلا ماردا رہا ہے تے قرآن نو حق سچ کہندا ہے او دے وجود نو قبر دی مٹی نہیں کھادا تے جڑا قرآن دا حافظ تے قاری تے قرآن پڑھدا اونوں کیویں کھائے گی بولو نا ذرا میرے بھائیو اسی قرآن کو دور ہو گئے اپنے بچیاں نو قرآن پڑھاؤ بچیاں نو اگر چاہتے ہو مرن تو بعد قیامت تک ثواب دا TCS جاری رہے تو پھر اپنے بچیاں نو قرآن دے حافظ بناؤ انشاءاللہ تھوڑے مرن تو بعد قرآن ہے پڑھن دے جنت درجے اللہ تیرے بلند کرے گا نمبر 2 دوسرا معجزہ کیا ہے معراج سبحان الذی
اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. پاک وہ ذات جڑی اپنے بندے نو لے گئی حرم تو اقصا تے اقصا تو 7 آسمانہ دی سیر کرائی. کنے آسمانہ دی؟ بابا جی شمشان فرماندے نے کنڈی اجے ہلن ڈئی سی تے نبی پاک اپنی چارپائی تے بھی آ گئے. سبحان لیلن رات دے تھوڑے جہے حصے چ، پوری رات چ نہیں، پوری رات دا ذکر نہیں. لیلن نکرا ہے عربی گرامر دی روح نا بھی تھوڑے جہے حصے چ. ہن حرم تو اقصا دا سفر کنا 40 راتاں دا، پھر اقصا تو پہلے آسمان دا سفر 500 سال دا، پھر آسمان دا موٹاپا 500 سال دا، پھر پہلے آسمان تو دوجے آسمان دا درمیانی وایا 500 سال دا، پھر دوجے آسمان دا موٹاپا 500 سال دا، پھر دوجے آسمان تو تیجے آسمان دا درمیانی وایا 500 سال دا. یہ تقریباً کو 70,000 سال دا سفر بنتا ہے جہاں رات دے تھوڑے جے حصے دے اندر اللہ نے اپنے محبوب نو کروایا. کئی لوگ آتے ہیں نوری ہے نبی نوری. میں کہا نوری کہہ کہ تو نبی دا شان کٹایا ودایا تو نہیں، وہ بولتے نہیں. نوری تے اگے ہی آسمانہ تے نے، اور نوری ہو کے 7 آسمانہ دی سیر کرے کمال نہیں، بشر ہو کے 7 آسمانہ دی سیر کرے کمال اے ہے. تے جے نبی نوری ہے تو پھر وہ نوریاں دا تیرا کی، وہ بولتے نہیں، وہ نوریاں دا تے تیرا کی. تے جے نبی بشر ہے ساڈا پھر بھی تیرا کی، بولتے نہیں ہونا. جے نبی نوری ہے تو تینوں کی، تے جب نبی بشر ہے پھر بھی وہ آوت سی نا نبی نا. انہوں کہا آوت جی کھیر پکی، انہیں کہا مینوں کی. انہیں کہا آوت جی تھوڑے واسطے پکی، انہیں کہا تینوں کی. اور جے نبی بشر ہے تینوں کی، تے جے نبی نوری ہے تو پھر بھی تینوں کی. تے نالے نوری کہہ کے شان، نوریاں دا سردار تے تھلے رہ گیا، بشریت دا سردار اتے گیا ہے. بولتے نہیں. آقا فرماتے ہیں اینی اتے گیا کلمہ دے لکھن دی آواز میں اپنے کنا نہ سن لئی. سبحان اللہ. 70,000 پردہ. بعض مولوی آندے نے نبی پاک نے جا کے نا رب نو جفا ہی پا لیا. میں ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اونٹ ہے. وما تدرکہ الابصار وہو یدرکہ الابصار. اللہ نو کوئی اکھ نہیں ویکھ سکتی، رب کائنات دے ہر انسان نو ویندا ہے، اللہ نو اسی نہیں ویکھ سکتے. حضرت عبداللہ بن عباس فرمان لگے اللہ رسول تو ہی اللہ نو ویکھیا؟ فرمایا نور ہے میں کیویں ویکھ سکنا. موسیٰ نے کیا نا اللہ ویکھنا چاہنا، فرمایا لن ترانی تو حضرت ارگن نہیں ویکھ سکتا. نہیں اللہ ویکھنا چاہنا. فرمایا پھر میرے اللہ ویا پہاڑ ال ویکھ لے. ایویں تجلی پائی تے نبی موسیٰ بے ہوش ہو گئے. تے جدوں ہو جا کہن لگے کالا سبحانک، اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے، میں نہیں تینوں ویکھ سکتا. انشاءاللہ ویکھنا ہے تے انشاءاللہ جنت چ رب نو ویکھنا ہے. آہو رب دا انشاءاللہ دیدار کرنا ہے. نبی نہیں ویکھ سکے انشاءاللہ ہی ویکھاں گے. اللہ ان کے نور دے پردے چکن گے، جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دا. سبحان. میرے آقا علیہ السلام فرماندے نے 70,000 پردہ التحیات للہ والصلوات والطیبات، قولی فعلی مالی بات اللہ تیرے واسطے. اگو آواز آئی محبوب جی میرے کو 3 چیزاں لے کے آئے ہو، 3 تسی بھی لے جو. السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ. سونیا تیرے تے سلامتی ہوئے، رحمتہ ہون برکتہ ہون. میرے آقا فرماندے ہیں اللہ میرے کلے تے تیری سلامتی تے رحمت نہیں، بلکہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین. ہن جبریل بولے، انہاں کیا اشہد اللہ الہ
الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. اتو آواز آئی جبریل مینوں تیری گواہی اینی پسند آئی ہے میں تیری گواہی نو بھی قیامت تک نماز دا حصہ ہی بنا چھڑے ہے. ہن واپسی آئے نا تے پھر بندہ کوئی تحفہ تے دیندا ہی ہے نا. جدوں کوئی یار ملن واسطے آئے وہ بولتے نہیں کہ تسی لیندے ہی ہو, بولو تے صحیح. تھانوں بھی کوئی یار ملنا ہے تحفے دیا کرو کیوں بھی براج. ہاں چلو مینوں تے تہاں دینے نہیں آپس تے دیا کرو نا. آہو ہاں آندے نے دیاں گے سانوں نہیں تسی دیندے. تسی کہندے ہو اللہ کرے مولوی کو لوہے لے لیندا لب جے انہوں وقتی طور تے مسلے تے کھلارو باج باری چ رکھ چھوڑو. میں ایک تھا گیا میں کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا اپنے صحابی دی انگوٹھی لا کے سر چھڑی 3 دن پئی رہی مسجد نبوی کے صحابی نے ویکھیا بھی نہیں. تو میں سانو ہر جلسے کے بعد اعلان کرنا پیندا ہے حضرات جتیاں اپنیاں پا کے جائے تو جان لگیا میری کو لے گیا. اس قوم دا کو حال ہے. اللہ تعالیٰ تھانو سارے نو سلامت رکھے. اللہ تھوڑے گھراں چلا سکون دے تھوڑے رزق چلا تھوڑ نہ پائے. ہوں آمین اپنی والی تو اچھی کہہ چھڑو اللہ. چلو سانو دیو نہ دیو اللہ تھانو غیب دے خزانے جو وافر مقدار چ. میں بات کر رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نا واپس تے اللہ نے تحفہ دیتا نماز دا. کنیاں دتیاں نمازاں 50. مہنگائی پٹرول پھر وج جانا جے تو سچ نہ بولیا اگے ہی رات ود گیا ڈیزل بھی ود گیا 280 روپئے. میں کہا ڈیزل 500 تک پہنچے بھابی بڑے سیانے نے نہ گل اتھے ہی رکھنی. اللہ اکبر. اللہ اس ملک دے حال تے رحم فرما بس. اللہ عمر جیسا حکمران اتھے دے عمر جیسا. میں تاریخ الخلفاء امام سیوطی دی پڑھ رہا سا علماء اکرام حضرت عمر فاروق جب شہید ہوئے نا 8 سال بعد حضرت عبداللہ بن عباس نو خواب چ ملے تو حضرت عمر پسینہ صاف کر رہے ہیں. تو عبداللہ بن عباس فرماتے ہیں عمر پسینہ کہتا ہے. فرمایا اپنی خلافت دا حساب دے کے اج فارغ ہویا. میں کہا حکمرانو جنہیں کیا سی دریائے فرات دے کنارے تے کتا بھی پیاسا مر گیا عمر جواب کی دے گا. اور مدینے سے زلزلہ آیا عمر نے اتنے کوڑا ماریا زمین تے نال کی کیا اے زمین تیرتے عمر عدل نہیں کرتا. قیامت آ جائے گی مدینے سے زلزلہ نہیں آئے گا. تسی تے اللہ دا فضل ہے تواڈے حکمرانوں تواڈے جیڑا آوندا ہے کھان ہی آوندا ہے جیڑا آوندا ہے کھان ہی آوندا ہے. کوئی بھی ہے میں کسے گروپ دی گل نہیں کر رہا. حکمران قرضہ لیندے نے چوریاں کردے نے سارا بھار عوام تے پیندا ہے. عوام ظلم دی چکی چ پیس رہی ہے. جیڑا بیچارہ 15,000 20,000 25,000 تے ملازم ہے تو انہوں مہینے دا بل ہی 20,000 آ گیا تو انہاں کی بننا ہے. بولو نا ظلم نہیں. اللہ تعالیٰ اس ملک دے حال تے رحم فرما. اچھی کہہ دو آمین. نبی علیہ السلام 50 نمازاں لے کے آئے نا تو تھلے حضرت موسیٰ علیہ السلام سے آنے نے ما فرض اللہ علی امتی کا تھوڑی امت اللہ نے کی فرض کیتا ہے 50 نمازاں. نبی موسیٰ حیران ہو گیا آنے نے 50 ہی لے آئے ہو جی 50 ہی لے. فرمایا میرے بیلی تے پکی پکائی کھا کے 2 نہیں پڑھ دے نا 50 کی تو پڑھنی ہے. تے پھیرا مارو گھٹ کراؤ پھیرا مارو. ایک پھیرا وجہ دے 5 ہی کٹیاں. نبی موسیٰ نے پھر مارو اجے 45 بہتیاں نے 9 پھیرے وجے 45 گئیاں. تے نبی موسیٰ نے بڑا زور لائے بھی ایک اور مار چھڑو. ہاں جڑے انہاں 5 دے اوکھے نال لگ جا دواجی جان. سنو نبی داؤد دی روایت ہے اللہ کہندے نے اگر میرا نبی آ جاندا میں 5 چوں بھی گھٹ کر دینیاں سی. کنا پیار ہے. لیکن آقا فرماندے نے موسیٰ جی مینوں جاندیاں شرم آوندی ہے ہن نہیں جانا. اتو آواز آئی محبوب تیرے آن دی لوڑ بھی نہیں تیری امت پڑے گی 5 سواب 50 دا ہی عطا کرانگا. تو جڑا بندہ 5 پڑھ کے 50 نہ لکھائے روز وہ دے سر چ 100 پولا مارو سویرے اٹھ کے تو اتو ہوکے دا پانی پاؤ. تو جے بھول جو نا 90 دے جا کے بھی 90 نے کے کن پھر مڈو شروع ہو جو. ہسن دی گل نہیں رون دی گل ہے.
اج تیری میری فجر بسترے پہ گزر دیے، جلسے کرانا یا سننا سنانا ہی کام نہیں، اسی نمازاں نہیں پڑھتے۔ نماز تے وہی ہے نا جڑی اللہ دی مرضی نہ پڑھی جائے تے وہ دے ٹائم تے پڑھی جائے، اپنی مرضی نہ کری نماز ہے بھائی، تے بیت اللہ دا طواف نماز دے ٹائم تے بند ہو جاندہ، تیری میری دکان کیوں نہیں بند ہوندی؟ بول دے رہے جدو آواز آؤندی اللہ اکبر، اللہ کا معنی کی اللہ اکبر، اللہ سب تو بڑا ہے، تے جے سب تو بڑا رب نو ماننا پھر دکان بند کر، جے تو دکان بند نہیں کرتا پھر اللہ بڑا نہیں، تیری دکان بڑی ہے، جنوں ظالمہ کھول کے رکھے ہی۔ بیبیو تسی بھی سنو، نمازاں تسی بھی گھر دے اندر ٹائم نہ نہیں پڑھ دیا الا ماشاءاللہ، ہر چیز تے کمپرومائز ہے، لیکن نماز تے کوئی کمپرومائز نہیں جے۔ نبی پاک کو ایک قبیلہ بنو ثقیف دے لوگ آئے، کہنے لگے جی اسی ساڈیاں شرائط نے کوئی کلمہ پڑھنی ہے، آپ نے فرمایا دسو، اے جی ہاں زکات نہیں دینی، فرمایا نہ دیا جی، حج نہیں کرنا نہ کریا جی، روزے نہیں رکھنے، فرمایا نہ رکھے، چوتھی گل انہوں نے کہی جی ہاں نماز بھی نہیں پڑھنی۔ نبی علیہ السلام دا چہرہ غصے نہ سرخ ہو گیا، صحابہ کہنے لگے انہوں نے پھڑ کے مسیتوں باہر کڈو، نہیں نکلتے چک کے باہر لائیو، منو اس دین دی لوڑ ہی نہیں جہدے چ نماز نہیں۔ یہ سمجھ گئے، کہنے لگے جی نماز پڑھا گے، فرمایا جاؤ باقی تین رہن دیں نماز پڑھے جی۔ رمضان آیا نا تو صحابہ نے ہی جا کے پتا کیتا بھی بنو ثقیف دے لوگ روزے بھی رکھ دینے کہ نہیں، آدھے جو پتا کیتا تو نکے نکے بچیاں بھی روزے رکھے سن۔ زکات دا موسم آیا، زکات پہلو ہی کڈ کے انہیں ڈھیر لا چھڑیا۔ حج دا موسم آیا، مکے چ سب تو پہلے بنو ثقیف دے لوگ پہنچے، گجرا والے دے باسی ہوئے، انہاں دی نماز ٹھیک ہو گئی، پورا دین ہی ٹھیک ہو گیا، جن دی نماز ٹھیک نہیں انہاں دین بھی ٹھیک نہیں۔ اللہ اکبر۔ جدو واپس آئے مکے دے اندر صبح دا ٹائم ہے، ابو جالا ملدا، آقا فرماندے نے ابو جال میں راتوں رات حرم تو اقصا تک، اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا، جنت جہنم بھی ویکھ کے آیا۔ ابو جال کہندا رات دے تھوڑے جہی سج، رات دے تھوڑے جہی سج یہ تو نسدا ہے سیدھا میرے صدیق کو جاندا ہے، آندا ابو بکر اگر کوئی بندہ کہے میں حرم تو اقصا تے اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا، جنت جہنم ویکھ کے آیا تے رات دے تھوڑے جہے حصے دے اندر تیرا کی خیال ہے؟ فرمایا ابو بکر آندے نے دس کیا کہ نہیں اے تیرا یار محمد کہہ رہا ہے صلی اللہ علیہ وسلم۔ ابو بکر آندے نے اوے ابو جالا کن کھول کے سن لے، جے میرے محمد نے آکھے پھر جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ انہوں نے پھر بھی یقین نہ ہویا تو میرے نبی دے گھر دے سامنے آ گئے، آن کے آگے محمد صلی اللہ علیہ وسلم تو مسجد اقصا ویکھ کے آیا؟ جی ویکھ کے آیا۔ اچھا وہ باریاں کنیاں نے مسجد اقصا دیاں؟ بوئے کنیاں نے؟ روشن دان کنیاں نے؟ آقا خاموش ہوئے، پریشان ہو گئے بھی میں کہڑیاں باریاں گن کے آیا، رات دا ٹائم سی میں کہڑے روشن نہ۔ اتو آواز آئی جبریل پوری اقصا چک کے میرے پیغمبر دے سامنے رکھ دے، میرے محبوب نو کہے پوچھ دے جان تو ویکھ کے دس دا جا۔ اللہ والو جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا، آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڈی الفتاں دا آ کے مل پا جا، نالے 7 آسماناں دی سیر کر جا، نالے اپنی دس دسا جا، ساڈی سن سنا جا، چھتی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا۔ اوے جبریل تو جاندا نہیں کڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں، دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں، اج الفتاں اس دلدار دیاں۔ آج جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ نے، جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے۔ اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے، ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا
ملک سارے تک دینی راہ تیرا پورا طالب نے سب دیدار دیا وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیا 70,000 پردہ آقا علیہ السلام نو اللہ کی آمدے نے نیت دیر تو سی صدقے خوش کرنا میں دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دائے تھے سوال کوئی نہیں دجا میرے خزانیاں چ تھوڑ کوئی نہیں ہر وقت ہے ساڈیاں رحمتاں دا جو کچھ منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين آئیے 3 نمبر معجزہ بیان کراں میرے آقا مکیوں نکلے مدینے نو جا رہے نے رستے دے اندر ایک کلی آ جاندی ہے اس کلی دے اندر اما ام معبد بیٹھی ہے بڑھری جی ماں ہے آقا فرماندے نے ابو بکر جا ویکھ جا کے اس کلی دے اندر کون ہے ویکھیا کہ بڑھری جی اما ہے اللہ دے رسول ایک بڑھری جی ماں ہے فرمایا اسمان ابو بکر کہہ اسی راہگیر منا مسافر تیرے کول کوئی کھان پین واسطے چیز ہے کہ نہیں اما اپنے خیمے چوں باہر نکل دیے کدی میرے پیغمبر دے چہرے تے ویکھ دیے کدی ابو بکر دے چہرے تے ویکھ دیے گجراں والے دے باسیو اے اما کی آندی ہے جدن دی پیدا ہوئیاں ایہو جے سونے چہرے میری اکھ نے ویکھے ہی نہیں اللہ اکبر آقا فرماندے نے اما کوئی کھان پین واسطے بھی چیز ہے ہی پتر میرا نا خاوت چراغ اج بکریاں شام نو آئے گا نا دودھ چو چو کے رجا رجا کے پیاواں گی اونا چیرا کلی چ آرام کر لو اما ساڈیاں واٹاں لمیاں نے ہی آرام کرنی آئے ساڈا سفر گاند ہے تے اے جڑی بکری تیرے گھر بجی دودھ نہیں دیندی پتر کئیاں سالاں دی بیمار ہے اے نہیں دودھ دیندی اگر اما اجازت دیں تو تجربہ کر لئیے صدقے جاواں اس پیر تو مائی کلی ہے جنگل بھی آبان ہے تے آقا چون دی اجازت منگن ڈے نے تے جے اج کل دا پیر ہوندا نہ مائی رہندی نہ بکری رہندی کلا بھی کھانی کلی بھی کھانی او بھابیاں دا پیر ہے نا اما اجازت دے تجربہ کر لئیے مان دیے چہرے دا جلال تے جمال اینا سی پر انکار نہ کر سکی انکار دی ضرورت نہ پئی آندی ہے تھوڑے چہرے وینیاں قربان جان نو جی کردا ہے تھوڑیاں گلاں سننیاں پریشان ہون نو جی کردا میں نہیں دودھ نہیں دینی تسی اندے چون دی اجازت ہے اچھا نہیں مردے جاؤ چو لو صدیق نے نبی ول ویکھیا نبی نے صدیق ول ویکھیا سبحان اللہ آقا مسکرائے بس بسم اللہ پڑھ کے اس بکری دے تھنا نو ہاتھی لایا گجرا والے دے باسیو ایویں معلوم ہوندا یہ بکری مدتاں تو اس مسافر دا انتظار کر رہے ہیں ہاں دودھ دودھ اما کو برتن ہے ہی ہائے مفسرین نے لکھیا ہے ماں چھوٹی جی گلاسی پہ کھچیاں کھچیاں کو تار نکل ہی آئے گی پر ماں نو کی پتا ہے کون آیا ہے یہ جتوں لنگ جاندہ ہے رحمتاں دے نال ہی ہوندی قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا گلاسی لے کے گلاسی بھر گئی جگ بھر گیا پتیلی بھر گئی یہ ہوں جنگل بھی آ بان کہڑی گجرا والے سٹیل دی دکان ہے برتن بھر گئے مفسرین نے لکھا نبی نے خود پیتا ابو بکر نے پیتا عمر بن فہیرہ عبداللہ بن حریقت نے پیتا اما نے پیتا پیٹ بھرے نے برتن بھرے نے تھن بھی فرمان دے نے کر کے منزل ایک جگہ پہنچیا نبی حقانی رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی ام معبد نام بتاول سی مسکین نمانی کار دے اندر بکری بنی لاگر درد رجانی آقا فرما دے رہے اماں کوئی چیز کھان پین واسطے ہے ہی
आका फरमाते ने है कुछ खावन पीवन कारण चीज तेरे घर काई सदके जावा कुछ नहीं हाजर माई ने अर्ज सुनाई। आका फरमाते ने अम्मा चोन दी इजाजत दे दे जाओ चोलो छड़ के तंगी फाके सारे ते बरकत शाह अबरारा सारा टब्बर दुध पिया पीवे ते गुजरे नी साल 18। मेरे नबी ने जान तो बाद बकरी 18 साल जिंदा रही ते 18 साल दुध देंदी रही। आखिरी वाकया सुनो, दुआ करिए। जाबर ने कहा अल्लाह दे रसूल थोड़ी दावत मेरे हाले दोपहर का खाना ना आन के कोल ना हौली जी कान च क्या दो कुछ हाबी लाया जे तो मेरे घर आ जाए। इनू पीर आंदे जे हुण अजकल का पीर हुंदा चलो भी मेरा दाल लगता पाया मैं आप तो खावा, लेकिन नहीं। आका फरमांदे ने ओ तेरा 1400 जाबाजो खंदक आ लियो जी जी थोड़े सारे दे लंच का बंदोबस्त हो गया। जाबर आल जाबर आंदे ने लै भी हुण मारिया गया वो 2 सिर का लेला तो 2 किलो आटा है ये 1400 का लश्कर है तो कई दिनों का भुखा है तो उसे की बनेगा। नाल आका फरमाते ने जाबर रहा मेरे आने तक हांडी चूल्हे तो नहीं लानी तो आटा गुन के पकाना भी नहीं। आंदे गल आका ने कही फरमाई मैं सुन के आ गया अगली गल नहीं उन्होंने दसी। बड़े परेशान बीवी आंदी की गल दावत कबूल नहीं हो गई है तो फिर परेशानी का नहीं आंदा अगली गल रहन दे अगों ना कर नहीं फिर भी दसो गल की है। हाँ दावत नबी नूं दिती है नबी ने को 1400 के लश्कर नूं दे छड़ी तो मैं क्या अजकल की बीबी होंदी उन्हें कहना तेनों भी मना करनी तू भी नस नस के जाना है। और डेरेदारी जी है ना डेरेदारी ते मेहमान नवाजी वो बीवियां के सिर ते चलती है। बंदा जिड्डा मर्जी गुजराले का तरनट भलवान होए ना तो घर आख्या 5 कप चाह कर लिया जे वो अगो आए तो बूरियां चोइया नहीं 5 कप चाह कर लिया जे ये पल्ले की रहिंदा जे बोलते नहीं। तो दस्तरखान वसी रखा करो गल ज़हन ते लिख के लै जाओ जिस बंदे का दस्तरखान वसी है अल्लाह उस घर चो रिज़क नहीं मुकन देंदा। ये गल लिख के लै जाओ मेहमान नवाज बन जाओ। अल्लाह अकबर। नबी अलैहिस्सलाम ने फरमाया कौन सी जरा मेरे मेहमान नूं रोटी खवाएगा। तलहा अंसारी कहन लगे जी मैं खवावांगा। हुण छाबे च 2 रोटियां तलहा अंसारी वास्ते पईयां ने घर खड़िया बीवी कहन लगी नबी का मेहमान आ गया है हुण इस तरह कर छाबा फड़ के दे अगे रख ते पल्ला मार के दीवा बगुल मैं कर देनी आ तू नेरे चौंजी मूँह हिलाई जा नबी का मेहमान रोटी खा के राजेगा रिश्ते रब जमीन ते मुस्तफा राजी हो जाए। इवें दियां बीबियां लभदियां ने कितों ये जे बंदे का मेहमान आ जाए उतरिया तेरे मगरों ही नहीं लेंदे ते जे अपना भरा आ जाए आ उठो मुन्ने का मामू आया जे बाजारों को चीज लैके आओ बोलते और बोलो तो सही किया। हाँ मेहमान नवाज बन जाओ। हाँ अल्लाह नहीं बोलते वाकई नहीं बोलते। हाँ नाले भाई बुढ़ी अगे बोलना कोई दलेर बंदे का काम है ये सौखा काम तो नहीं ना। बंदा बाहर जिन्ना मर्जी शेर होए एक बंदा ना आया दौड़िया दौड़िया भी मैं उमर नूं शिकायत लाना मेरी बीवी मेरे नाल लड़ी है वो जे आन के दरवाजे खड़कान लगा तो अंदर उमर की बीवी भी उमर नाल लड़े पई उन्हें कहा भी घरों कार ही ये साहब उन्हें कहा भाई चलिए इत्थे घरों कार ही ये साहब। अल्लाह अकबर। अल्लाह ताला घरां च सलूक अता कर। तो मैं बात कर रहा इधरों इन्होंने खाना खिलाया सवेरे जबरील आए तो जबरील हसन दिया। आका फरमाते ने जबरील हसना क्यों है सोने तेरे जोड़े ते रात रब भी अरशा ते हसदा ही रहा। यूसिरून अला अनफुसिहिम वलौ कान बिहिम खसासा। ऐ जे मेहमान नवाजी मेहमान नवाज बन जाओ। नबी अलैहिस्सलाम दी ये सिफते खासा सी और हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हुमा उस वक्त तक रोटी नहीं खाते जब तक मदीने से फेर टुर के मेहमान नहीं लब लेंगे। ये सिफते खासा सी। अल्लाह
نبی علیہ السلام آئے, تھوڑا جہا ہانڈی جو تھکیا, کنالی جو تھکیا, جابر روٹیاں پکائی جا, سالن ورتائی جا, سارے لشکر نو کھوائی جا. جابر آندے نے 1300-1400 دا لشکر کھا گیا, نبی دے تھک دی برکت نہیں ہے, نہ روٹی مکی ہے تے نہ بوٹی مکی ہے. ایک مولوی مینوں کہن لگا, او پسروریا گل سن. میں جناب دسو, تو آنا نبی پاک نے ہانڈی تھکیا ہی تے کل پڑھنا, تینوں پیڑ پہ سانو ڈکنا پہ کل کیوں پڑھ دے؟ میں نہیں منو پیڑ کا دی پینی ہے. میں کہنا تو نبی دی سنت تے عمل کر, تو بھی لوکاں دی ہانڈیاں ہی تھکیا کر, پر تھکنا ہی تے سر لوہے دا لے کے جائی. آہو کئی بیبیاں دے چھتر اچھی اڈی والے بھی ہوندے نہیں. مڑ کے کوئی ہسپتال والا ٹانکے ہی نہ لائے, مولوی تیرے سر چو آگے کہڑی چیز مروا گیا ہے. ویکھو نبی دے تھک دی برکت. اہل حدیثاں تو سن سجنا, جے گلا سننیاں نی مدنی پیر دیاں, جدی عمر دی قسم خدا کھاوے, او دیاں انگلاں چن نو چیر دیاں. وجہ آسا تو عجب کس گل دا, پتھراں چو پانی نت چلدا, پنجاں انگلاں چو نکلیاں 5 نہراں, اے انگلاں نی میرے پیر دیاں. ایک لیلا تے سوا سر دانے سی, 1200-1300 فوجیاں کھانے سی. تھکیا ہانڈی کنالی وچ سونے نے, پکھا نکلیاں سارے لشکیر دیاں. فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا